حیرت نہیں ہوئی. یہ تو بھلا ہوئے سوشل میڈیا دا, یہ تو بھلا ہوئے اس موبائل ایپلیکیشن دا جس تے محرم دیاں دناں جو ویڈیوز آئیاں ہون بھی گردش کر رہی ہیں. تو ساریاں دی نظر چو گزریاں کہ اس کلمہ پڑھن والی امت تو پوچھیا گیا ہے 9 محرم نو کی ہویا ہے. انہوں نے کہا جی میں نے کوئی نہیں پتا, میں نے اتنا پتا ہے بس شیعہ پٹ دے. دیو گواہی جڑا جوانہ ویکھیا ہے تین ہی نہیں پتا بدا محرم ہویا کہ یہ تے کلمہ کیڑے ضمیر تے پڑھیا ہی. جنہ ناران کا غان تے مری دے ٹور گائیڈاں نال پوریاں کوسٹراں بھریاں تے زہرا دا لال او دے بیابان وچ قتل ہوندا رہیا ہے. کل رسول پوچھ لینا آئی سوات اس لوڑ آئی ہے تے تو 11 بندیاں دے مرن تے پورے ملک افسوس کیتا ہے. 3 دن دا تسا میرا پتر بہناں دے سامنے ماریا.